ونستعين ونستغفره ونؤمن به. محترم حاضرین اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، دوستو اور بزرگو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی اہل بیت دے بارے اور آپ دے ازواج اور آپ دے اصحاب دے بارے اہل سنت دے عقیدے وچ اور تنقید نہیں ہے، اپنے مسئلے نوں اسی صحابہ اور اہل بیت دے تنقید دے قائل سنی نہیں، ٹھیک ہو گیا؟ یعنی نقص اور عیب تلاش کرنے دی
ساڈے مسلک نو اس وچ اجازت ہے. ساڈے بزرگ فرماندے نے مسلک حضور غوث پاک سرکار کہ صحابہ اور اہل بیت دے جو آپس دے معاملات نے اہل سنت انہاں تے گفتگو نہیں کرتے. مشاجرات دے بارے صحابہ کرام اور اہل بیت دے معاملات تاں صحابہ دے صحابہ نال معاملات یا اہل بیت دے آپس وچ معاملات جو کتاباں وچ چیزاں موجود نے وہ دے وچ لڑائیاں بھی موجود نے جڑیاں اہل بیت تے اہل بیت دی آپس وچ انہاں وچ وہ بھی موجود نے گلاں جڑیاں صحابہ دیاں صحابہ نال آپس وچ جو بھی موجود نے جڑیاں صحابہ اور اہل بیت دیاں آپس وچ تو اہل سنت و جماعت دے نزدیک انہاں تینا قسماں دی کسی قسم دی بھی لڑائی تے بحث کرنا یا انہاں دی آپس دے معاملات وچ بحث کرنا اہل سنت دے عقیدے وچ ممنوع ہے. سانو ہوں کوئی فائدہ نہیں ہوئے گا. وقت گزر گیا زمانے بیت گئے صدیاں درمیان حائل ہو گئی تو اسی انہاں دے فیصلے کر نہیں سکتے اور اگر کر بھی لئیے تو یہ ہونا فائدہ کوئی. اس بارے اللہ دے قرآن دی آیت سارے بزرگ پڑھتے ہیں تلک امت قد خلت وہ امت ہے جڑی پہلا گزر چکی لہا ما کسب انہوں نے جو کیا وہ اللہ کی بارگاہ میں اس کا جواب دے ولکم ما کسب تم جو کرو گے تم اپنے اعمال کا جواب انہوں نے کسی مسئلے کا بھی اسی اللہ کے جواب دے نہیں انہوں نے آپس کے معاملات دے اسی جواب دے انہوں نے آپ پہ جواب دینا ہے. ساڈا حق یہی بننا ہے کہ اسی انہاں ساریاں نوں احترام اور ادب دی نظر نال ویکھیے. بھائی جی آپ کو سمجھ آ گئی اس گل دا جو میں تجزیہ آپ کی خدمت وچ پیش کرنا چاہنا. بھائی گل ایٹ دا اینڈ مکدی کتھے اہل سنت دے نظریے وچ حضور نال نسبت رکھن والی کسی شے دی بھی بے ادبی سننی نہیں جائز. ایٹ دا اینڈ گل ایتھے ان تھوڑا جا ہور اگاں لے چلے. اہل سنت دے نزدیک رسول اللہ دے وجود وچوں کوئی شے بھی نکلے سبحان اللہ اس نو پلید نہیں کہہ سکتے. رب نو میں آل سنت عقیدہ پیش کرتا ہوں. بزرگ فرماندے نے من قال لشعر النبی شعیر یکفر اگر کوئی حضور دے بالا مبارکہ دی موہ مبارک دی توہین کرے تو دین تو باہر ہو. والا تو تھلے آئے تو فرمایا من قال لنا للنبی نعل یکفر جو رسول اللہ سرکار کے قدموں کے ساتھ لگنے والے چمڑے کی توہین کرے وہ دین سے نکل جائے گا. یہ چمڑا ہے جو صرف تلموں کے ساتھ لگا ہے وہ جو ہے سرکار کے منہ چلواب نکلے میرا پاک نہیں شفاواں بنتا حضور حضور نک مبارک چھارن زکام کی صورت تو صحابہ کے عقیدے کیونکہ پہلے سنی صحابہ والے بیت پہلے سنی صحابہ والے بیت سنی کا مطلب کی حضور دے طریقے تے چلنا چلن تو سب تو پہلے حضور دے طریقے تے چلن والے کون ہے ابو بکر والی تو صحابہ کرام کی کرتے سن کہ وہ تھلے ہاتھ کر لیں جب حضور نک مبارک چڑھ لوا اور اس کے بعد نک مبارک جھاڑنا اور اس کے بعد
سرکار دے وجود وچ نکلے ہوئے وال سنی انہاں نوں وی وال نہیں سکدے موئے مبارک سبحان اللہ ایسا ہے کہ ہاں تو سنی حضور دے شہر نوں یثرب نہیں سکدے مدینہ منورہ سکدے مدینہ شریف سکدے ہے کہ نہیں بولے نا مہربانی اہل سنت و جماعت دے عقیدے وچ آقا علیہ الصلوۃ والسلام آپ دے وجود وچوں پسینہ نکلے پسینہ بندے نوں سبحان اللہ حضور دے وجود وچوں پسینہ نکلے تے دنیا دی ہر عطر تو زیادہ خوشبو دا ایسا مہربانی اے ہن جڑی گل ہے نا اے سارے بندے ہضم ہوندی نہیں جڑے مطلب اے ساڈی یوتھ وچ جنہاں دا دماغ خراب ہے اے گل یاد رکھ ہر دور دے اندر جدوں کسے دین دے مسئلے تے نقصان پہنچایا گیا تو دشمنان نے یوتھ نوں تیار کیتا حضرت عثمان غنی نو شہید کرن والے یوتھ دے زیادہ لوگ چند پرانے بزرگ بھی استعمال ہو گئے مگر زیادہ ہوں دے میں یوتھ سی میں یوتھ یہی کہنا یوتھ ہے سلطنت عثمانیہ دے خلاف جدو بغاوت کیتی گئی ہے تو ادو بھی کالجز دے اور یونیورسٹیز دے یوتھ نو نوجوانوں نے استعمال کیا ہوں پھر دین کے خلاف نیٹ کے ذریعے یوتھ کو استعمال کیتا ہے اور چونکہ ایچ ایس ملحد لا دین لوگ جڑے خدا دے وجود کا انکار ہے یاد رکھنا کاش میرا جملہ میرے بچے نوجوان سمجھ سکتا جس بندے دے اندروں دین کڈنا ہوئے ڈائریکٹ نہیں کڈیا جاتا سب تو پہلے ان دے اندروں ادب کڈیا جائے گا بات نوٹ کر لو لکھ لو کیڑی صاحب ہمساوا صاحب ہے لکھ لو سب تو پہلے جس نوجوان کو اکھیڑنا ہوئے نا او دا آغاز ہوتا ہے کہ دے اندروں ادب کر دے کیونکہ ادب اندر ہوئے تو پھر بندہ دین تو نس نہیں سکتا اور پھر سب تو پہلے انہاں نوں یہ فیڈ کرایا جائے گا یا بابے تے شہی کوئی جدو اے لوگ من جان گے کہ بابے تے شہی کوئی نہیں اور مہم چلائی جائے گی بابیاں دے خلاف اور چونکہ پاکستان ہے دو نمبر بابے ہیں بھی ڈھیر سارے ہیں سو اگے انہاں رکھیا جائے گا تے شریکاں سن بابیاں نوں گھٹیا جائے گا پھر اے پلان کر کے جدو بابیاں دا تقدس نکل جائے گا تو پھر آخیا جائے گا صاحب شہی کوئی نہیں پھر آخیا جائے گا آل رسول تے نعوذ باللہ شہی کوئی نہیں پھر رسول اللہ تے پھر اس تو بعد آخری جڑا سٹاپ ہے وہ اللہ دی ذات دا انکار اور بندہ پورا دین یکدم تے نہیں نہ تو اس طرح کر سکتا مڑ تو لگنا ہے آہستہ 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 علماء تو اولیاء تو صحابہ تو آل بیت تو نبی پاک سرکار وہ دور کر دیا کر دیا اور انہوں نے نام دیتا جائے گا اقلیت پسندی کیوں ہم تو لاجک کی بات کرتے ہیں سب ہی کیسے ہیں لیکن لاجک ہے بھی لاجک تو بھائی صاحب دین نیری لاجک کے نہیں چلتا لاجک کو نہ کمالا بھی خواہ تو دکھے میں بھی خواہی بولے نہیں بھائی دین تے شروع یہ تو پہ ہوندہ ہے یؤمنون بالغیب تو بھائی دین لاجک نال بھی تو دین محبت نال بھی دین لاجک نال بھی دین محبت نال بھی ایسا لکھا ہے نور الانوار دے کہ صراط مستقیم دی نشانی یہ بھی کہ عشق اور عقل دے درمیان ہونا ہے عشق اور عقل دے ہاں عشق اور عقل نو ملا کے صراط مستقیم بنے گا نہ ماز عقل تے چل سکنے ہیں تے نہ ماز عشق نال گل بن گا مسئلہ سمجھ آ رہا ہے بڑی گل اس واسطے تو سمجھ سکدے ہیں سبحان اللہ کوئی میں تو سمجھاواں
بالکل کہ بھائی صاحب ہر دور دے بابیاں دے خلاف یوتھ نو استعمال کیتا جائے جی حضرت عثمان غنی شہید کرنے والے لوگ سن وہ کی آندے ہیں تبدیلی چاہتے ہیں تبدیلی کرو تسی فرسودہ طریقے نال نظام حکومت چلا رہے ہو اقربا پروری کرتے ہو تسی اپنے بندیاں بڑھیاں نوازی جاندے انہاں ہٹاؤ نویں بندے لیاؤ استعفا پیش کرو پرانے بابے انہاں آخیا استعفا نہیں دینا سائیاں منع کیتا شہید ہو گئے اس نظام تے مگر اس نظام نو بدلن نہیں دیتا حضرت صاحب اے دے اوتے بحث نہیں کرنی یہ بڑا دردناک موضوع ہے اور فتویاں دا خطرہ رہندا ہے اس موضوع تے گل کرنا میں موضوع پڑھیا ہویا ہے اجے صرف صحابہ تے سوال اٹھائے جاندے لیکن جدو پھر کنٹروورسی ہوندی ہے اور دوجے پاس بھی سوال اٹھا دے تو دوجے پاس جو کہ سنی نے انہوں نے سوال کرنے شروع نہیں کیتا سوال کرنے گے تو دین دی جڑی رہن دی ہے بتے وہ بھی بندے ان دل چوں نکل جائے گا زیادہ اس موضوع تے بحث میں نہیں کر رہا کیوں کون سن جڑے آندے سن کہ حضرت عثمان غنی نو ہٹاؤ تے انہاں دی جگہ تے نواں بندہ لیاؤ نواں نظام لیاؤ وہ یوتھ وچ کون لوگ سن میں تو تباس میں نہیں کرتا ویسے کدی میری محفل چ بیٹھے ہو گئے تو بچے نال کدی کوئی گل کر لی جے تو پتہ لگے بہن نہ موبائل کو نہیں کھولے کوڑ گل کر دیا کوئی پتہ نہیں لگدا کو نہ کو موبائل کھولیا ہوئے تو ڈرائی کر رہا ہے ہر بندہ تے ہن بنیا ہوا بھائی صاحب کالم نکال ہر بندہ تجزیہ نگار ہے ہر بندہ اینکر ہے ہر بندہ اس ویلے صافی جیڑا چور میٹرک کی جو فیل ہو جائے ولاگ بناون لگ اور تے اوندا کوئی نہیں تو نہ آ ہی کرے جدو دین اندر پایا جائے ادو پہنا ادب سکھایا جائے صوفیاء اپنی خانقاہاں تے بابے کی سکھا دے کیونکہ دین ادب دے ذریعے اندر جاندا ہے ادب دے ذریعے ہی کڈیا جاندا ہے جدو دین پہنا ہوے تے ادب پا دیو جدو دین کڈنا ہوے تے ادب کڈ دیو اے کلیا ہے اصل ہے جڑا انگریز استعمال کر رہا ہے تو جو ہے کہ نام عزیز آنے من اس میں اقبال نے بیان کیتا ہے کہ یہ فاقہ کشت و موت سے ڈرتا نہیں ذرا وہ آدھے اجے یا رسول اللہ کے نام سے اجے مرتے جلدی کرو بچوں بنو یہ نہ دیو ادب کڈو یہ فاقہ کشت و موت سے ڈرتا نہیں ذرا ایک جملہ میرے بچے لکھ لو ماسٹر بیٹھے آئی تھے سارے ایک وقت آنا رہا ہے کہ لوگ اقبال دا انکار کرن یہ کوئی نہ کوئی قومی شاعر ہے نہ کوئی دلی گل ہے میں تے ان میں توجہ ہے میں چند دن پہلے نا ایک ساڈا بڑا سینئر ہے کہہ رہے نجم سیٹھ سے نام تو بھی سنیا ہونا نجم سیٹھ کی بیان داسی پہ میں تے اقبال نہیں اقبال جو کمر چڑ گیا اقبال سمجھ آئی کہ نہ یہ نوجوان دین جوڑتا ہے لہذا ہر وہ چیز ہوں اقبال تو بابا کوئی نہ اقبال تو کوئی نہیں چندے لے وہ تو دربار کوئی نہیں بنائی نام اقبال کا نہ انکار کیتا تمہارا انجینئر بھی اقبال دے شعراں تے تنقید کرتا ہے کردا نا انجینئر بھی ہر او بندہ جیندا ہے مشن ہے کہ بچیاں دے دلاں چوں دین کڈیا جائے او تھانوں اقبال نو استعمال کردا تے اقبال نو ڈیمیج کردا نظر آئے گا
مولوی تے نہیں رہا اقبال انہوں اس کو مسیح من لی پورا سنتا ہے کوئی اقبال ان دے نال کی درد ہے صرف اکو یہ دین دی گل کر اقبال نے خود ہی آکھیا اور میں تو پڑھ کے سنا دینا اقبال نال کی درد ہے اقبال کے نفس سے چمن سے نکال دو یہ فاقہ کشت موت سے ڈرتا نہیں ذرا روح محمد سے کے بدن سے نکال دو اور فکر عرب کو دے کر فرنگی تخیلات اسلام کو ایجاد یمن سے نکال دو تکبیر اے جملہ قابل غور ہے جی اقبال نے کی ایک فرمایا اقبال نو باہر کر دے دوسرا فرمایا مولوی نو باہر جی اقبال سرکار نے فرمایا اور یہ پس منظر کی ہے اقبال دی ایک نظم ہے ابلیس کی مجلس شورا اقبال صاحب سدے نے کہ اقبال ابلیس نے اپنے چیلے کٹھے کیتے تو انہوں نے کہا آ کام کرو اقبال بھی کٹو تے مولوی بھی کٹو اور انہوں نے دلوں میں عشق رسول بھی کٹو کیونکہ اجے بھی مرد ٹینک ہٹا یہ اجے بھی حضور کے نام سے پھڑکتے ہیں انہوں نے ادھر یہ شہر نکلتی کیوں نہیں تھی کر کی رہے ہو پیسے تو ان میں منڈنا ابلیس دی مجلس شورا دا جی جدید نام لینا ہوئے تھی انہاں دے نام نال این جی او لکھیا ہوتا ہے یہ ساری ابلیس دی مجلس ہے سمجھا گی جناب انہاں دا مشن اے وے انہاں نے سونپیا ہے یہود و نصارا نے مذہب کہ یہ نہ نہیں کرو عزیزاں نے من انہاں نو آرٹیفیشل لائف دا دیوانہ کرو فلم دادی بناؤ ٹی وی دا خوگر بناؤ اور کیا جملہ اقبال صاحب دے گئے کہ افغانیوں کی غیرتیں تیمی کا ہے علاج ملا کو ان کے کو دمن سے نکال دو اس نے طالبان دی حکومت تے کوئی نہیں آیا اس ادو دسیا آگ ابلیس آندا ہے کہ افغانستان وچوں مولوی کڈ دیو نہیں تے نہ تہانوں مار دیں مولوی نہ نکل سکتے مولویاں ٹھوکیا جناب ایک واری روس نو مڑ مولویاں ہوں ٹھوکیا امریکہ اس سے تو تے مولوی تو ڈرتے میں مولوی ظالم بڑا ہے ساتھے تو نہیں ڈرتا آپ نے سمجھائی کہ نہ انہوں نے کہا مولوی تو درویش تو اقبال جیسے اسلام پسندہ تو نوجوان نسل کو پیچھے ہٹا سر توجہ ہے کہ نہیں ساری مہربانی اللہ تعالی برکت عطا فرمائے تو اے بابیا تے میری گل نہیں رانی ہر اسلام پسند باوے کلین شیو ہویا ہوندے تو دین ہوندے تو لوگاں دور کیتا جائے توجہ ہوئی کہ نہ ہوئی مگر ساڈا وی اے مشن باوے کرکٹ دی گراؤنڈ اچ بائے باوے چوک اچ بائے تے باوے مسجد اچ بائے اوناں عشق کڈدیاں رہنا ہے اساں عشق بھردیاں رہنا ہے سبحان اللہ جان غزل تو
جاری ہے پھر ایتھ جاری رہے تسی نٹتے بہ کے انہاں دے دلاں چ بابے کڈنے نے اسی محفلاں چ بہ کے دلاں چ بابے بھردیا رہنا تساں انہاں دے دلاں چ ادب کڈنا ہے تے اساں ادب بھردیا رہنا ہے مڑے ہن مقابلہ گل کی تے تھاں تے مک جاسی واڈے بھی شابہ تے ساڈے بھی شابہ او جٹاں دے دن بابا جدیا وانی کو جیا بالکل کرم ہے اللہ دا اجے بھی جیڑا کسے ایس دور دے مولوی نال بھی جڑ جائے ان دے اوتے یہ سارے جادو منتر چل دے ہی اب دی توجہ ہوئے تو گل کرا جڑا ایس پندرہویں صدی دے مولوی نال جڑیا ہوئے وہ دنیا داری دے جادو تے وہ تے نہیں چل دے جڑے رسول اللہ نال جڑے ہو سن بھائی سمجھ آ مشن ہے ادب کڈن دا تے ساڈا مشن ہے ادب اندر واڑن دا آپ سننی بچے بیٹھے ہو ادب دی بات کرنا چاہ رہے ہیں امید ہے آپ سن لو پسینے تے گل پیو سبحان اللہ کہ رسول اللہ سرکار دا پسینہ مبارک دی پاک ہے سبحان اللہ اور رسول اللہ سرکار دا پسینہ مبارک خوشبودار ہے حضور ایک جملہ سن ساڈے ہتھاں پانی لگ جائے تو پانی پھر پاک کرن دے قابل نہیں ہوں حالانکہ یہاں سے نکال بندہ پلید نہیں ہوتا بندہ پلید پاک ہے سب توجہ ہے کہ انسان ناپاک نہیں اصل تو پاک ہے تو جو اسی چھونیا تو پاک نہیں رہندا لیکن اگر حضور دے ہاتھ لگن تو برکت ودھ جاندی ہے کہ نا ساڈے ہتھاں دا پانی پینا جائز نہیں لیکن حضور ہاتھ چ رکھن تے وچوں پانی نکلدا ہے تے پین والے بڑو پیندے نے بھائی توجہ ہے اجے گل اتنے نہیں اپنی جیتے تمہیں میں لے جا شخصیت کا نام ہے علامہ جلال الدین سیوطی بہت بڑے محدث نے علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی بڑی شخصیت نے جنہ دیو بڑی معروف کتاب ہے الاتقان فی علوم القرآن اور صاحب تفسیر در منصور اور صاحب تفسیر جلالین علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ صاحب الخصائص الکبریٰ علامہ سیوطی رحمۃ اللہ تعالی بہت کتب لکھی نے میں کہ جڑے مستاد رفیع زین سن تو نال سے علامہ جلال الدین سیوطی ایسے عالم دین نے جنہاں نو خواب وچ رسول اللہ دی زیارت ہوندی سی تے جاگدے ہاں وی حضور دی زیارت ہوندی ایسی شخصیت نے علامہ صاحب مسالک الحنفاء علامہ سیوطی علیہ الرحمہ نے الخصائص الکبریٰ وچ ایک باب لکھے چیپٹر آج سنیت وجود یورن پیشاب اور پخانہ مبارک نکل گئے وہ بھی پاک بٹھوڑ سمجھ آئیے کہ نہیں آئے اور یہ عقیدہ جو میں آپ کی خدمت بول رہا ہوں یہ عقیدہ ہے
علامہ بدر الدین عینی رحمت اللہ تعالیٰ علیہ جنہوں نے بخاری شریف کی شرح لکھی اور یہ عقیدہ ہے امام احمد رضا خان فاضل بریلوی دا جنہوں نے فتاوی رضویہ شریف کے اندر لکھا اور ملفوظات باجی میرے وال دھیان ہے ایتھے گل دا بس کرو اتنا بڑا ہو گیا ہوں پانی پورا بچے مدر پورا ہے بھائی اتنے مسئلے کا بھی ٹونگ گے تو ہیٹھا کتنے پہ لے جا کہ رسول اللہ دے وجود انسان پخانا آوے تے ناپاک نہ ہے کہ نہ لیکن رسول اللہ سرکار نو اگر پخانا شریف آوے اسی تے ان سب پخانا میں نہیں رہ سکتے بلکہ بزرگ سدے نے فضولات مبارکہ بول مبارک توجہ ہے تو علامہ سیوطی فرمانے ہیں کہ وہ پاک علامہ بدر الدین عینی فرماتے ہیں اگر اس کے کوئی خلاف دلیل دے وے پاک نہیں علامہ بدر الدین عینی فرماتے ہیں میں ان دے لکان بند کر لیتا میں مسئلے نہیں سمجھ آئی جانے بن کے نہ آئی فرماتے ہیں کہ میرے کان اس بندے کی طرف سے بند ہے جو اس کے ناپاک ہونے پر دلائل دیتا ہے میں وہ دلیل سن دے ہی نہیں باجی گل ایتھے مک گئی ہوئے دو اگا میں کی کراں بھئی جدو رسول اللہ دے وجود ہی چوں نکلے ہوئے پخانے تو سب پاک مان لے وہ سنی بھائی جنا حضور دی بیعت کی تھی انہاں دی طہارت دا کی عالم ہوئے گا جنا حضور دا نکاح پڑیا تے حضور دے گھارے چا کے دی انہاں بیویاں دی طہارت دا کی عالم ہوئے گا جنا دی رگاں وچ مصطفیٰ دا خون حسن تے حسین دی طہارت دا کی عالم مسئلہ تو ہو گیا مسئلہ تو ایسا ہے نا کہ نال ویکھو جڑی میں تو نتا پیشر ایتھو لا کے ویکھو تو تسی کس تھاں تے جا کے اپنا سنی دا کیتا رکھیا ہے تو مر تنقید پلٹ کے کیویں کرے گے سارا مسئلہ ہے بات ہے او ہے تقریر یعنی تسی جڑی سنی قوم تسی دے حضور تے ناک نال وی پاک نہیں تو آپ حضرات جو میرے بھائی ہو جدو کسی نال مسئلہ کرو تو نہ کرو بھائی آج ہی تے اتھو لگ گیا تو اتھا کی دے پور گیا ساڑھا تا اتھے جی تے بیٹھے ہاں کیوں کی دے لگا پھر رہے ہیں عزیزان من اولا دا قرآن سماج فرماؤ میرے اللہ فرمانے الخبیصات للخبیصین والخبیصون للخبیصات والطیبات للطیبین جملہ لکھ سکتا ہوں گا تے لکھ دیتا حضرات جملہ نوٹ فرما لو اگر دلالی ہوئے لطیبین وطیبون لطیبات میں ترجمہ مفہوم اپنے طریقے نال تھانوں سنا رہا اللہ دا قرآن دی سائتا مفہوم ہے اگر دلالی محمد پاک دی تھی ہوئے تے جے دلہا محمد پاک ہوئے تے دلہن ابو بکر دی پاک دی عائشہ ہوئے سر مسئلہ آ رہے جناب اچھے سنیے تھے پاکہ ماستے بات ہوں دے ٹھیک ہے آندے رو کوئی نہیں اس طرح
اچھی بات ہے، جڑے آسمان تے بڑھ تقدیر مالک ہی لکھ لے، پھر جانے من جڑیاں اللہ نبی دے حصے وچ عورتاں لکھی ہیں، تہاڈا ذہن مندا ہے وہ عورتاں اللہ نوں پسند نہیں ہیں تے اللہ لکھ چھڑی، نہیں میری گل نہیں، اللہ نوں عورتاں پسند نہیں ہیں تے اللہ نبی دے وہ تقدیر وچ جوڑ وچ وہ لکھی ہیں، ہے بھلیا جنہ دا جوڑ رسول اللہ نال ہو جائے وہ بندے دا پتر ہی نہیں جڑا انہاں تے مڑ ہٹ کے تنقید کردا ہو، روحانی معالج ویندے ہو نا انٹرنیٹ سارے فیک، بالکل فیک نہیں، اور دو نمبر رانگ نمبر، انہوں نے بالکل نڑے نہ جاوے دم دے سی کائلاں پر کسی درویش کامل تو کروایا، کسی اللہ والے تو کسی عالم دین تو دم کرایا، یہ کدی کل کٹ دے کدی کل ٹھوک دے پھر دے، یہ سارا مال دو نمبر، سمجھ آئی کوئی نہیں، اے بالکل اے اہل سنت و جماعت نال کوئی تعلق نہیں ان دی چیزاں دا، تے بھائی اسی اس گل دے قائل نہیں، نہ انہاں چیزاں دی سن ضرورت، اللہ اکبر، یہ عجیب جیا ماحول ہے پاکستان دے، پائے کوئی پرانے زمانے دی گل نہیں، پرانے زمانے اسے پنڈ وچ ایک بندہ ہو پرانا آیا تے لمبردار رشتے دار آئے چودھری رات رہے وہ گوڑی تے آیا انہیں گوڑی چھوڑی بنی رات گوڑی سو پی سویرے انہیں آخیا بھائی جی ساری گاہ سوئی ہے اس بچھیری یہ تھی نہیں، اس آخیا یار کدی گاہ بچھیری اس آخیا بھائی ساڑی چودھری صاحب کو پیڑا پنڈ تک جی اندر کو ڈیرا ٹور گیا وہ ساری گلا سن کے اس آخیا میں ان شک یہی ہے کہ جو میں نتیجے سے پہنچا گاہ اس میں وہ شدہ چپ کر کے گھوڑی تو بیٹھا ٹور ہو گیا وہ پیلے رون لگ جنہ وہ بچھیری نہیں ہے جنہ کی گاہ سوئی آئی تو بچھیری دیتی آ وہ رون لگ پہ چودھری آخیا فیصلہ بھی تھوڑے آخے چ کیتا ہے روندے کیوں اس آخیا روندے اس تو میں تیرے ورگا فیصلے کرنے والا گھوڑ لبنا گل نہیں سمجھ آئیے کوئی روندے اس تو اب تو واحد پیس ہے جڑا انج دے فیصلے کر سکتا ہے، سمجھ نہیں سمجھ، یاد ہے موجودہ سیاسی صورتحال نہ کوئی تعلق نہیں، ویسے میں گل کی تھی آپ سمجھ دے آئی گئی، بھائی صاحب ساڈیاں اکھیں نے جڑیاں ہی ہو جے پیر نہیں لینی اپنی اپنی ولایت سوشل میڈیا تے شو کرنی پوندی ہے جنو ڈکدیا بابیا دی عمر لنگ جاندی ہے، جس شے تے پردہ کردیا بابیا دی عمر لنگ جاندی ہے، لوگ انہاں نام دے تسی ولی ہو لیکن وہ کدی مندے نہ ہوندے، لیکن ہن کیسے بابے آ گئے جڑے دھکے نال منائیں دے بس ان من ہویا سی ولی ہے، زندہ باد زندہ باد، ہو کہ نہ کہ مجھے عشق کی یاد اندھیر ہے، اندھیر نگری بھائی صاحب، اور رسول اللہ دے دین نو بھی لوگ بزنس دے طور تے یوز کرن تو باز بھی ہیں، تو ایسے لوگاں دا اور ایسے عناصر دا جدو بھی جڑے تسی سوشل میڈیا یوزر ہو دسیا کرو بھائی اے ساڈے نے، بالکل اہلِ سنت و جماعت دا انہاں نال کوئی تعلق نہیں، میں ایک مثال دینا
ایک سارے بزرگ گزرے حضرت ذوالنون مصری، شاید آپ کا نام سنا ہوگا، بہت بڑے صوفی بزرگ سر، لوگوں نے کہا گیا کہ بابا جی بارش نہیں ہوتی بھی دعا کر، تو وہ جڑی مسلے تو بیٹھے ہیں وہ مسلہ جھاڑ کے موڈے تے رکھیا تے ٹر پے، انہوں نے کہا جی دعا کرانا ہے تو ٹر پے، فرماندے کہ میں سنیا ہے کہ جتھے کوئی ایسا بندہ رہندا ہوے نا جے نال رب ناراض ہو اوتھے رحمت نہیں وسدی، تے مینوں انج لگدا ہے جویں تہاڈے علاقے اشاریاں تو زیادہ میں ہی بے عمل ہاں، تے میں اگر تر گیا تو شاید بارش ہو جائے، تو اللہ تعالی نے اس وقت بارش نازل فرمائی، کیونکہ وہ اپنے پیاریاں دے پردے رکھ رہا ہے، تو ولی تے ایسے سن اللہ مولا علی سرکار حیات سن کوفہ دی مسجد، تو ایک بندہ امام حسن کو آیا تو انہاں کھانا کے رکھا تو انہاں جیڑا ہو گیٹ کے بزرگ بیٹھے ہیں جی آکھو تو انہاں نوں وی دیاں، انہاں کہیا لنگر ہی انہاں دی، انج دے پیر تسی گلی ویکھن جڑے علی علی دا نام لین والے انہاں دی بور کھوتے نہیں ہیں، دو دو ہزار بندہ تے اٹو بچ والا نال، تو انہاں ساریاں دا جتھے مرکز چلیا ہے مولا علی وہ مسجد دے موہے کے بیٹھے ہے تے لنگر اگاں پیا ہوندا، درویش ہی انہاں کول آئے ہن تے بناوٹا ہوئی تسن ہوئی دکھاوا ہے، ہوں تو پیر بھی سوشل میڈیا سے پیر بن گئے، ایک نام وہ سوشل میڈیا سے جا کے دم شم کرو جنشن کٹو آپ مشہوری ہو جائے گی، ساری قوم ایڈی بادشاہ ہے کہ جڑی شہ کی مشہوری لب جائے وہ مگر ہی پائی پائی، چنگے بھلے سیانے بندے آدھے بس سہ ملک بولیا مڑا سی بھی ہری لہر چلو چھوڑو آؤ اتنی تبلیغ بڑی ہو گئی آو اپنے موضوع کی طرف، اہل سنت اتنے باادب نے کہ اسی حضور دی نسبت والی ہر شے دا ادب کر لیا، میرے نبی پاک سرکار دے نکاح وچ جو خواتین آئیں انہاں نو قرآن نے سٹیٹس عطا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امهاتهم، اے تھوڑے دن بعد زرداری صاحب کو صدر کا سٹیٹس مل جائے، ہوں میں نام ہی مانا صدر تے آئے صدارتی مان لے تو روز ہی رہنے کی آن وہ سٹیٹس گورنمنٹ نے انہوں نے دے چھڑنا ہے نبی صدر صاحب تو جی نا تو اڈی گورنمنٹ صدر بنا چھڑے تو اسی کی مان لے یہ دنیا میں ہوتے کوئی پروٹوکول دے سین کریں دی تو پاجی پھر جی نا اللہ سٹیٹس یہ دیتا ہوئے بھائی تو اڈیا ماما نے پھر وہ ہی چنگا روے گا جیڑا اللہ دی مان کے انہوں نے ماما مان لے گا، میرے حضور دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، میرے حضور دیاں بیویاں مولا علی دیاں وی ماواں نے، میرے حضور دیاں بیویاں امام حسن دیاں وی ماواں نے، میرے حضور دیاں بیویاں ساری کائنات دیاں سیدہ دیاں ماواں نے، میں چنگا مان لوا جا ماں ادب نہیں جانا شاہ میں پھر چنگا شاہ ہی مان لوا جا اپنی والدہ صاحب ادب نہیں پیا کر سکتا ان شاہ جی من میں کیونیں ادب کرا، تو پہلے شاہ صاحب اس دا ادب کرن جنوں قرآن ماں دا رتبہ دے رہا ہے، قرآن آخیا قرآن ادب کرا گے لیکن قرآن ماں آخیا تھی بھی ادب پیدا کرو اپنا کرا لو
تے مطلب یہ کی مطلب ہے قرآن دی ایک آیت تسی مندے ہو جڑی تہانوں سدھی آندی تے دوجی نو مندے جڑی سن سدھی بھی آندی تے ساریاں منیاں نہ پائے توجہ ہے قرآن دی آیت ہی من لو کلا اسألکم علیہ اجرا الا مودت فی القربا ایوی من والنبی اولا بالمؤمنین من انفسهم و ازواجهم میرے سجن پیارے میرے ویر پیارے رسول اللہ سرکار دی آل بیت دی شان ہے آل حضرت گھروں آواز آئی ہے کہ بے مریدان سٹیٹس اسا بھی نہیں دینا
کیونکہ مریداں دے سٹیٹس وچ فیس کوئی تے پیراں نوں فیس منگنا جچدا نہیں جے تو سانوں مولوی بنانا ہوئے تے کوئی اعتراض نہیں پر باجی گھڑ دو آپس تو بننا پڑے کڑی تو ٹائم ویکھ کے شروع کران گے ٹائم تے چھڈاں گے گل مکا کے کران گے انہاں لا گیا جی بھلے دل ہوے ہن ٹائم ہے پلین لگے اندر لے جی پیراں دا سٹیٹس نہیں اسی مولویاں دے سٹیٹس تے تقریر کرے میرے بھائی شو کر دیو مسئلہ ہی کوئی دیکھنے جی ہونا با بڑی واری تسی مرید بن جاؤ تے سن مولوی بنائی رکھو نا پاسے دو میں جڑے دل ہے مان لو کرنا تو سب بڑو جی عزیز آنے من میرے عزیز پیارے میرے سجن پیارے میرے حضور دی آل تے میرے نبی دے صحابہ دے آپس دے معاملات وچ سنی نہ بولے سنی حضور دی آل دا وی ادب کرے تے صحابہ دا وی ادب کرے میرے بچوں میرے عزیزو بابے فرماندے نے بڑھیا علم ادب نہ سکھیا کی لینا علم دا پڑھیا ہو باو فرمان نے علم پڑھیا حضور سید نظام الدین اولیاء حضرت سید نظام الدین اولیاء بابا فرید صاحب کو گئے پڑھن واسطے آپ نے فرمایا بھی شاہ اور امیت مدرسے میں انہوں چار پائی دے وہ طالب علم انہوں چار پائی دیتی جو منتظم سن خانقاہ دے بچے وہ نہ مدرسے دیتے انہوں فرمایا کہ میں بھئی تھلے سونا ہے وہ بھی سید آئے تو جان دے آئے انہوں کہ میں تھلے سونا ہے میں چار پائی تے نہیں سونا طالب علم گئے تو انہوں بابا صاحب مدرسے آج شاہ اور داخل ہوئے نے مدرسہ میں چکو آن دن پر میں تھلے سونا ہے چار پائی تے نہیں سونا بابا صاحب سید فرمایا جاؤ شاہ اوراں تو پوچھ لو منن آئے نے کہ منوین آئے اگو جتھے آندے اوتھے سہ پو منن آئے نے انہاں جا کے طالب علم دسیا جی اسی دسیا جا کے بھائی تسی فرماندے ہو چار پائی تے سون تے شاہ صاحب آندے میں تھلے سونا ہے تے اگو بابا صاحب پہ فرماندے نے بشار ہم ماں کو جتھے دلے سو پاؤ جی انی دسن بہ منن آئے نے اس ویلے شاہ جی فرمایا بھائی میں اوتھے سونا ہے مطلب کی ہے منن آئے
بھائی جدو کسی شیخ کی خانقاہ میں داخل ہوئی دے دا مطلب ہوندا ہے کہ اسی منن آیا کہ جیڑا منن دا آغاز ہے اوتھ ہو جاندا ہے منن دا آغاز اوتھ ہو جاندا ہے اینی گل پر پیارے ہو اینی سمجھ ساتھ اینی گل ہے جی سمجھ لینی ہے تسی اینی گل ہے جیڑی تانوں یاد ہونی چاہیے کہ شیخ کول جائیے تے منن جائیے منوان نہیں جائے تو جدو تسی دین بات دین بھی کر جدو تسا دین ایچ مننا سکھ لینا ہے اپنے شیخ اگام آپ پہ عرش منین دی جائے گا اگام وہ ڈوڑا نہیں پچھر رہ جائے پہنا آغاز ہے تھی بندہ جدو کی سے دیاتے جھات دے لی جنو دا مطلب ہوندہ میں ہی مان لیا جنہ ساٹھے پر کیا مان لیا وہ مرصافہ تے تنقید نہ کرسی عمر حضور دیال تے تنقید نہ کرسی کہ نہ فائدہ منن دا ہو جائے اللہ کیا سی تے نخارا لو مگر تو انہیں سکھا دے آنگے کہ تنقید نہیں کرنے اللہ تعالیٰ نبی نے پاک بارگاہ وچ سانو حاضر رکھے اور لبیک دے ساتھی جڑے دین دا کام کر رہے ہیں بابا خادم رضوی دی جماعت دے لوگ ساڈی جماعت کو بکری تھوڑی ساڈی جماعت الحمدللہ تو بچے سارے دین دا کام کرو جتنا کر سکتے ہو سارے لگو گے تو سوکھا ہو جائے گا کم تے دین دا کرنا ہے پر سارے رل کے کران گے تو مڑ بیٹا آسان ہو جائے گا تو سارے رل کے لگو سارے رل کے کرو گے تو اے جویں تساں ہن سارے رل کے محفل کرائی ہے ایویں سارے رل کے علماء بلایا کرو سارے رل کے میں اپنے مریداں نال نہ کوئی آریم لیا اے سدن تے تسی او دے وچ پتر اپنا حصہ ضرور پایا عظمت اللہ سونے اور اے انجمن دے لوگ جتنے 232 والے ساتھی جنہ آل غازی کرکٹ گراؤنڈ وچ اس محفل دا اہتمام کیتا ہے انہاں نوں اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اللہ انہاں نوں دین حق تے قائم رکھ رسول اللہ سرکار دے دین تے عمل والا بنا یا مولا کریم بیماراں نوں صحت دے بھکھیاں نوں رزق دے نوجواناں دی حرارت نوں اور بڑھا اور انہاں دے اندر عشق رسول دی گرمی پیدا فرما میرے مولا اپنے نبی دا سچا سچا غلام بنا رسول اللہ دے دین تے عمل پیرا ہونے والا بنا صحابہ دا باد بنا آل رسول دا باد بنا حضور دا باد ادب سانو سکھن سکھان دی تو یا مولا کریم اپنے حبیب دا سچا سارے بھراواں مل گئے سارے ساتھیاں سنگیاں نوں ہاتھ اٹھا کے جو جو دعا مانگ رہے ہیں جو جو انہاں دے دل وچ آ رہی ہیں عطا فرما دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ ابھی سارے نال سلام ہو گیا سارے بیلیاں نال رل گیا مینوں ہن جان